یا مولا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوسرے پارے دا تیسرا رکوع، اور اس رکوع وچ اللہ تعالیٰ دی ذات نے صبر دے بارے چ دسیا، صبر کرنے والیاں دی فضیلت دسی ہے۔ پھر کجھ تذکرہ انہاں لوکاں دا وی ہے جیہڑے اللہ تعالیٰ دے احکام نوں چھپاندے، انہاں دی کی سزا ہے۔ تے اسی ہن شروع کرنے آں۔ یا ایھا الذین، اے او لوکو جیہڑے، آمنوا، ایمان لے کے آئے، استعینوا، تسی مدد منگو، بالصبر، صبر نال، والصلاۃ، اور نماز نال۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ اے او لوکو جیہڑے تسی ایمان لے آئے ہو، یعنی اللہ تعالیٰ تے ایمان لے آئے ہو، اللہ نوں من لیا جے، تے ہن تسی صبر کرو۔ یعنی جس ویلے کلمہ پڑھ لیا تے اس راستے چ آون والیاں جیہڑیاں مشکلات، آزمائشاں، انہاں تے صبر کرو۔ صبر نال اللہ تعالیٰ کولوں مدد منگو، واویلا نہ مچاؤ، شور نہ کرو، آپ باہر نہ ہوو، بلکہ صبر کر کے تے پھر اللہ کولوں مدد منگو۔ اور نماز دے نال صبر وی کرو تے نال پھر نماز وی پڑھو۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، مع الصابرین، صبر کرنے والا نال ہے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، بے شک جیہڑا بندہ صبر کردا ہے، مشکل وچ صبر کردا ہے، اللہ دی رضا تے راضی رہندا ہے تے واویلا نہیں کردا، اعتراضات نہیں کردا، شور و غل نہیں کردا، بندے بندے نوں نہیں دسدا، تے پھر اللہ تعالیٰ فرماندے نیں، بے شک اللہ تعالیٰ صبر کرنے والیاں نال ہے، صبر کرنے والیاں نال۔ کتنی وڈی سعادت ہے، ذرا غور تے کرو کہ اک پاسے ساری دنیا تہاڈے تے ظلم کرنے والی ہووے تے تہاڈے نال رب دی ذات ہووے، ساری دنیا جو مرضی کر لے، جو رب تہاڈے نال ہے تے تہانوں کیہڑی ٹینشن ہے؟ تسی ایہہ تصور تے کرو نا۔ اللہ فرماندے، صرف صبر کرو اور نماز نال میری مدد منگو۔ یعنی نماز ضرور پڑھو، اللہ دے سامنے جھک جاؤ، صبر کرو اور اللہ دے سامنے جھک جاؤ، تے پھر اللہ تعالیٰ تہانوں ضرور تہاڈی مدد کرن گے، تہاڈے نال ہے رب دی ذات۔ ولا تقولوا، اور نہ آکھو، لمن یقتل، جیہڑے قتل ہوئے نیں، جیہڑے مارے گئے، فی سبیل اللہ، اللہ دے راستے وچ، اموات، کہ مردہ نیں۔ یعنی جیہڑے شہید ہو جاندے نیں اللہ دے راستے وچ، لڑدیاں شہید ہو جاندے نیں، یا یعنی حق واسطے کھڑے ہوندیاں، یا کسے وی طریقے نال، یعنی کلمہ پڑھنے دی وجہ نال جیہڑے شہید کر دتے جاندے نیں، انہاں نوں تسی مردہ نہ آکھو، بل احیاء، بلکہ اوہ زندہ نیں، اوہ زندہ نیں، ولکن لا، لیکن تسی، لا تشعرون، شعور نہیں رکھدے۔ یعنی اوہ زندہ نیں اللہ دے حضور، لیکن انہاں دی زندگی دا تہانوں شعور نہیں، تہانوں سمجھ نہیں انہاں دی زندگی دی، لیکن اوہ رب دے ہاں زندہ نیں۔ یعنی اس توں ایہہ پتہ لگدا کہ اگر شہید دا اتنا درجہ ہے اللہ دے نزدیک کہ شہید ہونے والا جیہڑا زندہ ہے، اوہ مردہ نہیں ہو سکدا، تے اللہ دے جیہڑے نبی نیں، تے اوہ تے مردہ ہو ہی نہیں سکدے، کیونکہ امتی دا اتنا درجہ ہے، تے اللہ دے نبیاں دا درجہ تے اوہ کتنا وڈا درجہ ہے۔ اور اس توں علاوہ سارے نبیاں دے جیہڑے سردار حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، انہاں دا کتنا درجہ ہونا ہے۔ پھر اللہ تعالیٰ فرماندے نیں، ولنبلونکم، اسی ضرور تہانوں آزماواں گے۔ ایہدے وچ ضرور آزماواں گے۔ کیہڑیاں چیزاں نال؟ بشیء من الخوف، کجھ ایسیاں چیزاں نال، مطلب خوف نال، والجوع، اور بھکھ نال، ونقص، اور نقصان نال، من الاموال، مال دے، والانفس، اور جاناں دے، والثمرات، اور پھل۔ یعنی تہانوں انہاں چیزاں نال آزمایا جائے گا۔ یعنی کسے جگہ تے تہانوں خوف نال، کسے جگہ تے بھکھ نال، یعنی تنگ دستی نال، کسے جگہ تے تہاڈے مالاں وچ نقصان ہووے گا، جیہڑے مال و دولت ہے، اور کسے جگہ تے جیہڑا اوہ تہاڈی کوئی قریبی رشتہ چلا جائے گا۔ تے اللہ تعالیٰ ہر طریقے نال تہانوں، یعنی اس دنیا توں جیہڑے وفات پا جاندے نیں، ایہہ وی آزمائش، اللہ تعالیٰ فرماندے نیں، جان لے کے وی کسے دی، مال لے کے وی کسے دی، اور کسے نوں خوف وچ مبتلا کر کے، انہاں ساریاں چیزاں نال اللہ تعالیٰ فرماندے نیں، میں تہانوں آزماواں گا، ضرور آزماواں گا۔ وبشر الصابرین، اللہ فرماندے نیں، خوشخبری ہے صبر کرنے والیاں واسطے۔ کہ پہلے فرمایا کہ صبر کرنے والیاں نال اللہ دی ذات، اس توں بعد فرمایا کہ جیہڑے انہاں ساریاں آزمائشاں صبر کردے نیں، تکلیفاں صبر کردے نیں، اللہ تعالیٰ دی رضا وچ رہندے نیں، انہاں واسطے خوشخبری۔ الذین، اوہ جیہڑے، اذا اصابتہم، انہاں نوں کوئی پہنچدی ہے مصیبۃ، کوئی مصیبت، قالوا، آکھدے نیں، انا، بے شک اسی، للہ، اللہ دے ہاں، و انا، اور بے شک اسی، الیہ، اسے دی طرف، راجعون، لوٹنے والے ہاں۔ یعنی جس ویلے کوئی مصیبت آندی ہے، مشکل آندی ہے، پریشانی آندی ہے، آزمائش آندی ہے، کوئی چیز کھو جاندی ہے، کوئی رشتہ کھو جاندا ہے، کوئی تکلیف ہو جاندی ہے، تے کی آکھدے نیں جیہڑے صبر کرنے والے کہ بے شک اسی وی اللہ تعالیٰ دے ہی ہاں۔ اور اسی اوہدی ہی طرف لوٹنے والے۔ صبر کردے نیں کہ اسی وی اک دن ٹر جانا۔ أولئك، اللہ فرماندے، ایہہ ہی اوہ لوک ہن، عليهم، جنہاں تے، صلوات، عنایتاں، من ربهم، انہاں دے رب دیاں، ورحمة، اور رحمت، وأولئك، اور ایہہ ہی لوک ہن، هم المهتدون، جیہڑے ہدایت یافتہ ہن، جیہڑے سدھے راستے تے ہن۔ یعنی صبر کرنے والیاں دی ہور کیہڑی فضیلت ہے کہ اللہ تعالیٰ فرماندے نیں کہ جے اوہ ہی جنہاں تے اللہ تعالیٰ دے عنایات ہن، اللہ دیاں رحمتاں ہن، اللہ دے فضل ہن، اوہ اللہ تعالیٰ دے خاص بندیاں وچ ہن، اور فیر ایہہ ہی سدھے راستے تے وی، ایہہ ہی لوک صبر کرنے والے ہی سدھے راستے تے وی۔ دیکھو کہ انہاں نوں ہدایت یافتہ وی اللہ تعالیٰ نے فرمایا ہے، اور ایہہ وی دسیا کہ انہاں نوں خوشخبری وی ہے، اور فیر ایہہ وی دسیا کہ انہاں نال رب دی ذات وی۔ دیکھو کتنی فضیلت ہے صبر کرنے والی۔ اگر کوئی مشکل پریشانی پیش آ جائے تے تسی صبر کرو، اللہ تے بھروسہ رکھو، توکل نوں مضبوط رکھو، رب تہاڈا دیکھدا پیا۔ تسی اگر حق تے ہو تے ضرور رب دی ذات تہاڈی مدد کرن گے۔ فیر اللہ تعالیٰ فرماندے نیں اگے، إن الصفا والمروة، بے شک صفا تے مروہ جیہڑے پہاڑیاں نیں دوئے، جتھے حضرت ہاجرہ نے چکر لائے، من شعائر الله، ایہہ اللہ تعالیٰ دیاں شعار، یعنی نشانیاں وچوں، نشانات وچوں۔ فمن حج البيت، اور جیہڑا وی کوئی خانہ کعبہ دا حج کرے، أو اعتمر، یا عمرہ کرے، فلا جناح، کوئی حرج نہیں اوہدے تے کوئی، عليه، اس گل تے، أن يطوف، کہ اوہ طواف کرے، بهما، انہاں دوواں دا، یعنی انہاں دوواں دے درمیان جیہڑا سعی کرنی ہوندی ہے انہاں دا۔ تے اوہ جیہڑا وی حج اور عمرہ کردا ہے، اوہدے تے کوئی کسے قسم دا حرج نہیں کہ انہاں دوواں دا طواف کرے، بلکہ اوہدے واسطے واجب ہے کرنا۔ اتھے تے صرف ایہہ لکھیا ہے نا کہ کوئی حرج نہیں، لیکن اس تے واجب ہے سعی کرنا، حج ہووے یا عمرہ ہووے۔ فیر اللہ تعالیٰ فرمان، ومن تطوع، اور جیہڑا خوشی نال کرے، خيرا، نیکی، فإن الله، بے شک اللہ تعالیٰ، شاكر، قدردان ہے، عليم، اور جاننے والا۔ یعنی جیہڑا وی بندہ نیکی کردا ہے، اللہ تعالیٰ اوہدی قدر وی کردا ہے تے اللہ جاندا وی ہے پیا۔ ایہہ نہ سمجھو کہ کسے نے دیکھیا نہیں، پتہ نہیں لگا۔ جیہدے واسطے کیتی جے، رب واسطے، اوہ دیکھدا پیا، جاندا ہے کہ اوہدی رضا واسطے کتنا برداشت کیتا ہے، کتنی تکلیف اٹھائی ہے۔ اوہ قدر کرنے والا ہے تہاڈیاں نیکیاں دی، ہمیشہ قدر کرنے والا ہے رب دی ذات۔ قدر، چھوٹی جیہی نیکی وی کسے دی اللہ ضائع نہیں کردے۔ تے اس وجہ نال نیکی کر کے بے فکر ہو جاؤ۔ اگر اللہ دی رضا واسطے کیتی جے تے اللہ تہانوں ضرور اوہدا اجر عطا کرن گے۔ إن الذين يكتمون، اور اوہ لوک جیہڑے چھپاندے نیں، ما أنزلنا، جو اسی نازل کیتا ہے، من البينات، کھلی نشانیاں، والهدى، اور ہدایت، من بعد، اس توں بعد، ما بيناه، اسی واضح کر دتا ہے، للناس، لوکاں واسطے، في الكتاب، کتاب وچ۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ اوہ لوک، خاص طور تے اہل کتاب دے بارے چ، عیسائیاں، یہودیاں دے بارے چ، کہ اوہ لوک جیہڑے اللہ تعالیٰ دے کلام نوں، اللہ تعالیٰ دیاں احکام نوں چھپاندے نیں۔ یعنی اللہ تعالیٰ نے انہاں دیاں کتاباں چ صاف واضح طور تے ایہہ دس دتا گیا نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے بارے چ کہ انہاں دی آمد دے بارے چ، انہاں دے باقی ساریاں نشانیاں دے بارے، صفات دے بارے چ۔ تے فیر وی جیہڑے چھپاندے نیں، تے فیر اللہ فرماندے نیں کہ انہاں واسطے کی ہے؟ أولئك، ایہی لوک ہن، يلعنهم الله، انہاں تے اللہ تعالیٰ دی لعنت، ويلعنهم اللاعنون، اور انہاں تے لعنت کرنے آلیاں دی لعنت۔ إلا الذين، سوائے انہاں توں، تابوا، جنہاں نے توبہ کیتی، وأصلحوا، اصلاح کیتی، وبينوا، اور واضح کر دتا، فأولئك، اور پس ایہہ اوہی لوک ہن، أتوب عليهم، جنہاں نوں میں معاف کرنا، وأنا التواب الرحيم، اور میں معاف کرنے والا اور رحم کرنے۔ یعنی اللہ فرماندے نیں پہلے تے عیسائیاں یہودیاں دے بارے چ کہ اوہ اپنے جیہڑا نا رب دے کلام نوں چھپاندے نیں، بدل دیندے نیں، تے انہاں تے اللہ دی لعنت۔ لیکن ایہہ صرف انہاں واسطے نہیں ہے، ایہہ ہون والے علماء واسطے، مسلماناں واسطے وی ہے کہ بعض لوک جیہڑے نا اپنی مرضی دیاں گلاں دسدے نیں، بیان کردے نیں، اور جیہڑی اپنی مرضی دے خلاف ہوندی ہے یا فرقے دے خلاف ہوندی ہے، اس گل نوں بیان ہی نہیں کردے۔ ایہہ ساریاں واسطے ہے، ایہدے وچ سارے شامل ہن۔ لیکن اللہ فرماندے انہاں ساریاں تے لعنت ہے، اللہ دی وی اور لعنت کرنے آلیاں دی وی لعنت ہے۔ فیر نال ہی ایہہ دسیا کہ سوائے انہاں توں، انہاں وچوں جیہڑے وی توبہ کر لین، اپنی اصلاح کر لین، صحیح راستے تے آ جان، اور فیر جیہڑیاں جیہڑیاں گلاں انہاں نے چھپائیاں، انہاں نوں واضح کر دین، بیان کر دین کہ ایہہ اسی چھپائیاں، فیر اللہ فرماندے، بے شک میں معاف کرنے والا وی ہاں اور رحم کرنے والا وی ہاں۔ فیر اللہ فرماندے، إن الذين، بے شک اوہ لوک، كفروا، جیہڑے کافر ہوئے نیں، وماتوا، اور مر گئے، وهم، اور اوہ، كفار، کافر ہے، أولئك، ایہی لوک ہن، عليهم جنہاں تے، لعنۃ اللہ، جنہاں تے اللہ دی لعنت، والملائکۃ، اور فرشتیاں دی لعنت، والناس اجمعین، اور تمام لوکاں دی لعنت۔ یعنی جیہڑے کافر ہوئے اور فیر اسے حالت، کفر دی حالت وچ ہی مر گئے، کفر دی حالت وچ ہی مر گئے، انہاں تے اللہ دی وی، فرشتیاں دی اور ساریاں لوکاں دی لعنت۔ جنہاں تے اللہ نے لعنت فرمائی، اسی صرف انہاں تے لعنت فرما سکنے آں، ورنہ اوہ باقی جیہڑے لوک نیں انہاں تے اسی لعنت، مومن واسطے نہیں صحیح کہ اوہ لعنت کرے۔ لیکن کیونکہ کافراں دا جس ویلے یقین ہووے کفر تے موت آئی ہے، تے فیر انہاں تے لعنت۔ خالدین، ہمیشہ رہن گے، فیہا، اس وچ، لا یخفف عنہم العذاب، نہ انہاں توں عذاب نوں گھٹ کیتا جانا، ولا ہم ینظرون، نہ ہی انہاں نوں کوئی مہلت دتی جانی۔ ہمیشہ کدے وچ رہن گے؟ اگ وچ رہن گے، دوزخ وچ رہن گے، عذاب وچ رہن گے۔ والہکم، تہاڈا معبود اور تہاڈا معبود، یعنی جدی عبادت کیتی جاندی ہے، الہ، معبود ہے، واحد، اکو ہی، یکتا، یعنی تہاڈا معبود اکو ہی معبود ہے، واحد ہے، ہر چیز وچوں یکتا ہے، کسے نال کوئی اوہدی مماثلت نہیں، کسے نال برابری نہیں، ہر پاسوں اوہ کلا ہے، صفات وچوں اور ذات وچوں۔ نہ کوئی اوہدے برابر، نہ ہی کوئی ہو سکدا ہے۔ لا الہ، نہیں ہے کوئی معبود، الا ہو الرحمن الرحیم، اوہ سوائے اس توں جیہڑا بہت ہی مہربان اور نہایت رحم کرنے والا، نہایت رحم کرنے والا۔ اللہ تعالیٰ دی ذات نے جیہڑیاں سانوں گلاں کیتیاں، دسیاں، انہاں دی سانوں عمل دی توفیق عطا فرمائے اور اپنے آپ نوں جیہڑا نا ایہہ سدھے راستے تے چلانے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔